نبی پاک نے فرمایا دودھ کوئی بندہ پیش کرے وہ واپس نہ کریا کرے. بول دے اس واسطے تسی دودھ نو پسند فرمایا ہے. آقا فرماندے نے ثم اخذ بیدی فارج بی، فرمایا لوگوں الی السماء الدنیا. حافظ ابن حجر نے فتح الباری چ لکھیا ہے جگاں دے پیر فرد دے حبیب علیہ السلام واسطے اس طرح سیڑھی بھی لائی جاندی ہے، سیڑھی دے ذریعے بھی گئے نے تے لیکن ایتھے وے ثم اخذ بیدی، جبریل نے مینوں ہاتھ تو پکڑ لیا تے لے کے آسمان دی طرف ٹر پے. پہلے آسمان تے پہنچ دے نے دروازہ کھڑکایا کون؟ فرمایا میں جبریل ہاں تے میرے نال محمد. اچھی کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم. سبحان اللہ سبحان اللہ. ستے رین صدیق فاروق حوری تو فلکاں تے آ جا، چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا، چپ کر کے اقصا دے وچ میں نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی. منہ چک چک کے ویندے سارے نبی دو کو رکھتا پڑا جا، چپ کر کے اتھوں مار بلاک برا کی اتے لہذے حفظ وچ افلا کی اتے جتے کوئی نبی بھی آ سکیا نہیں اونا جگہ تے آ جا، چپ کر کے اللہ اللہ اللہ. جنت دیاں نکلن چیکانے آج رات میراج اڈی کانے، میرے ملک تے حوراں سکھ دینی پیاری شکل دکھا جا، چپ کر کے اللہ اللہ. وہ میرے بھائی ذرا گل بڑی غور نہ سننے والی ہے. اتھوں مار پلاک برا کی اتے لہذے حفت وچ افلا کی اتے جتھے کوئی بھی نبی آ سکیا نہیں اونا جگہ تے آ جا، چپ کر کے سدرا تے چھٹ جبریلے نو تے براق رنگ رنگیلے نو رف رف تے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا، چپ کر کے تو عبد تے میں معبود تیرا، تو ساجد تے میں مسجود تیرا، میرے سامنے التحیات للہ دو کو بول سنا جا، چپ کر کے لے جا توفہ پنج نمازاں دا ول سکھ جا اجز نیازاں دا، سب سام سنے گناہگار امت نو بخشا جا، چپ کر کے. آندے نے پہلے آسمان تے جانا وا حضرت آدم نہ ملاقات ہوندی ہے، دوجے آسمان تے جانا وا حضرت یحییٰ تے عیسیٰ نہ ملاقات ہوندی ہے، تیسرے آسمان تے جانا وا حضرت یوسف کے نانی مل پیندے نے. تے یوسف کڈا کو سونا سی. آقا فرماندے نے دنیا دا ادھا حسن جناب یوسف نو اللہ نے دے چھڈیا. سبحان اللہ. میں پھر تیسرے آسمان تے جانا، چوتھے تے جانا حضرت ادریس علیہ السلام نہ ملاقات ہو جاندی ہے، پنجویں آسمان تے جانا حضرت ہارون نہ ملاقات ہو جاندی ہے، چھٹے آسمان تے جانا حضرت موسیٰ علیہ السلام مل پیندے نے. اللہ اللہ تعارف کرایا جاندہ ہے، اے موسیٰ علیہ السلام نے، اے حضرت عیسیٰ علیہ السلام نے، اللہ اے حضرت یحییٰ علیہ السلام نے، اے حضرت یوسف. جب تک جبریل دسدا نہیں میرے نبی نو پتہ لگدا. یہ بھی مسلک اہل حدیث دی حکاری ہے. تے اگلی گل بھی سنو، جی آقا پہلو ہی اتے حاضر ناظر سن پھر جبریل لے کے کیوں گیا؟ وہ بول دے نہیں یہ پہلو ہی حاضر سن پھر جبریل لے کے کیوں گیا؟ اگر نبی نو حاضر ناظر سمجھے گا پھر ہجرت بھی ختم، پھر واقعہ معراج بھی ختم. میرے آقا جدو زمین تے نے وہ جدو حرم چ نے ادو اقصا چ نہیں، جدو اقصا چ نے ادو پہلے آسمان تے نہیں، جدو پہلے آسمان تے نے دوجے تے نہیں،
جدو دوسرے تے ادو تیسرے تے نہیں، جدو تیسرے تے ادو چوتھے تے نہیں، جدو چوتھے تے ادو پنجویں تے نہیں، جدو پنجویں تے نے ادو چھٹے تے نہیں، جدو چھٹے نے ادو آسمان ستویں آسمان تے نہیں۔ میرے بھائی جدو میرے آقا اما عائشہ دے کرنے، حفصہ دے کرنے، جدو حفصہ دے کرنے، ام حبیبہ دے کرنے، ام حبیبہ دے کرنے، ام سلمہ دے کرنے، ام سلمہ دے کرنے، ماریا قبطیہ دے کرنے، جدو ماریا قبطیہ دے کرنے، ام سودا دے کرنے، میں قربان جانا جدو نبی مکے سی ادو مدینے چ نہیں سی، جدو مدینے سی ادو مکے چ نہیں سی، جدو نبی زندہ سی ادو قبر چ نہیں سی، اج قبر چ اج نبی زندہ نہیں۔ جبریل دسدا جا رہا ہے تے آقا پوچھتے جا رہے۔ آئیے نبی علیہ السلام جدو گئے نا نبی موسیٰ نہ ملاقات تے ستویں آسمان تے جا کے نا حضرت ابراہیم علیہ السلام ملتے نے تے نبی ابراہیم فَإِذَا إِبْرَاهِيمُ مُسْنِدًا إِلَى بَيْتِ الْمَعْمُورِ وَإِذَا هُوَ يَدْخُلُهُ كُلَّ يَوْمٍ سَبْعُونَ أَلْفَ مَلَكٍ لَا يَعُودُونَ إِلَيْهِ۔ جگاں دے پیر فرماندے نے حضرت ابراہیم نہ ملاقات ہوندی ہے تے بیت المعمور دی دیوار دے نال میرے ابراہیم ٹیک لا کے بیٹھے نے۔ مرکز بیت المعمور چاہن والے ہو، او بیت المعمور آسمان تے، ایک بیت المعمور ہربنس پورے سے وہ بول دے رہی اللہ انہوں بھی مقام دے، اللہ اتھے بھی روڑکا لا دے، اچھی کہہ جو آمین۔ اللہ میری نیت تیری رضا ہے خالص، میرے دوستان دی میرے بھائیاں دی، اللہ تیری رضا دی خاطر اللہ اس مرکز نو میرے جان تو بعد قیامت تک آباد رکھے۔ میرے بھائی حضرت ابراہیم علیہ السلام بیت المعمور نہ ٹیک لا کے بیٹھے نے تے روز دا 70,000 فرشتہ اس بیت المعمور دے اندر عبادت کردا ہے تے جیڑا ایک واری داخل ہوندا ہے پر تو او دی قیامت تک واری نہیں آنی۔ تے اگلی گل جڑی سنن والی ہے تے کمال دی ہے نا، آندے نے ذکر لنا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقال البیت المعمور مسجد فی السماء بحذاء الکعبۃ لو خر لخر علیہا۔ آقا فرماندے نے جڑا بیت المعمور ہے اے بیت اللہ دی چھت دے اتے بالکل برابر ہے، اگر اتوں ڈگے تے او بیت اللہ دی چھت تے ڈگے گا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دیکھو لو پوچھیا گیا، انہوں نے بات کہی ہے ذرا غور کیجئے، بیت المعمور بالکل بیت اللہ دی چھت دے اتے وے تے آقا بھی فرماندے نے بیت اللہ دی چھت جتھے آسمان تے سدھی ہے اوتھے ہی بیت المعمور ہے۔ پوری دنیا دا سینٹر جیڑا ہے وہ بیت اللہ ہے تے پوری دنیا دا سینٹر بیت المعمور ہے۔ آسمان دنیا دا، آسمان دنیا دا سینٹر بیت المعمور ہے، فرشتیاں دا حرم ہے۔ جس طرح بیت اللہ دی حرمت زمین دے اتے ہوئے اس طرح بیت المعمور دی حرمت جڑی آسمان دے اتے ہوئے، وہ فرشتیاں دا کعبہ ہے، وہ فرشتیاں دا حرم ہے۔ فرشتے دے چی عبادت کر دینے۔ آقا فرماندے نے میں آگے پھر گیا، اللہ اللہ تے 3 پیالے منو پیش کیتے گئے، ایک شراب دا، ایک دودھ دا اللہ تے ایک شہد دا، 3 پیالے پیش کیتے گئے۔ میں انہاں 3 پیالیاں دے وچوں پھر دودھ دا پیالہ پھڑ کے پی لینا وا۔ جگاں دے پیر فرماندے نے اگے سدرۃ المنتہا آ جاندا ہے، جبریل آندا ہے محبوب جی ہن میرے جان دا اگے وس کوئی نہیں، آ ویکھ لے جتھے فرشتیاں دا سردار بس ہو گیا اس تو اگے گیا تے پوری انسانیت دا سردار گیا۔
سدرۃ المنتہا آقا فرماندے نے سدرہ دا مانا بیری ہے، اس بیری دے پتے ہاتھی دے کناں دے برابر نے، او دے بیر جڑے نے شام دے مٹکیاں جدے نے، او دے وچوں دو نہراں پیاں نکلدیاں نے، دو باطنی نے تے دو ظاہری نے۔ اللہ اللہ اللہ، ظاہری فرات ہے، اللہ اکبر کبیرہ ایک نیل ہے، دو نہراں مخفی نے۔ جگاں دے پیر فرماندے نے میں پھر اگے جانا، اس دن اس رات اس جگہ تے جبریل نو میں اصلی حالت چ ویکھیا، اللہ اللہ ایک ادوں ویکھیا سی جدوں غارِ حرا چ جبریل میرے تے وحی لے کے آیا، ادوں جبریل دا ایک پر زمین نے تے دوجا آسمان نے۔ میں جبریل دی ہیبت ویکھ کے میرے جسم چ کپ کپی تاری ہو جاندی ہے۔ جدوں جبریل نے کہا اقرا او محبوبہ پڑھ، آقا فرماندے نے مانا بکارین، جبریل میں تے پڑھیا ہی نہیں۔ جبریل نے مینوں سینے نہ لا کے دبایا، میں اتھے بھی جبریل نو وینا، جبریل دا 600 پارے، اللہ اللہ اللہ، سدرۃ المنتہا تے لے گئے نے جبریل۔ لیکن لوگو سدرۃ المنتہا تے جبریل نو میں اصلی حالت وینا، اللہ اللہ اللہ۔ میرے بھائیو جگاں دے پیر اگے جاندے نے، آقا فرماندے نے میں اینا اگے پہنچ جانا، لوہے محفوظ دے اندر جو کلمہ لکھ دیاں نے، کلمہ دے لکھن دی آواز میرے کنا چ پہ رہی، سبحان تے 70,000 پردہ، کتنے پردہ بولو کتنا؟ اللہ نے تے میرے درمیان 70,000 پردہ۔ نبی علیہ السلام نے ڈائریکٹ اللہ نے دیکھیا نہیں، بعض لوگ آندے نے نبی علیہ السلام نے جا کے رب نو جفا ہی پا لیا، ایڈا جھوٹ ہے جی میں بلی نو آکھو اٹھ۔ حضرت اماں جی عائشہ صدیقہ قید رضی اللہ تعالی عنہا، کتاب التوحید صحیح بخاری دی روایت ہے، اماں جی فرماندی نے جن نے کیا نبی نے اللہ نو ویکھیا انہیں بھی جھوٹ بولے ہے۔ وما تدرکہ الابصار، کوئی اکھ کائنات دی ویکھ نہیں سکتی۔ حضرت عبداللہ بن عباس حضرت ابو ہریرہ کہنے کہ اللہ رسول تو معراج بھی رات اللہ نے دیکھے، فرمایا وہ نور ہے میں کیویں دیکھ سکتا، وہ قیامت نو ویکھنا ہے تے جنتیاں ہی ویکھنا ہے نا انشاءاللہ۔ اللہ آؤن گے نور دے پردے چکن گے، جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی۔ جگاں دے پیر فرماندے نے ملاقات ہوندی ہے تے اللہ کی آندے نے اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا، آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڈی الفتاں دا آ کے مل پا جا، نالے 7 آسماناں دی سیر کر جا، نالے اپنی دس دسا جا، ساڈی سن سنا جا، چھتی جا جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا۔ اوہ جبریل تو جاندا نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں، دل دے باہر اندر ٹھا ٹھا مار اٹھیاں، اج الفتاں اس دلدار دیاں۔ آج جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے، اکھاں نیند وچ نے، جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے۔ اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے، ادب نال جگا کے عرض کیتی تانوں باری تالا بلا رہے نے۔ ملک سارے تک دینی راہ تیرا، پورا طالب نے سب دیدار دیاں، وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں۔ وہی کولوں پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے، نکلے حجریوں باہر الحمد پڑھ دے، نال شوق دے وضو فرمان لگے۔ وضو کر کے حضور
جب باہر نکلے شولے حسن تے دور تک جان لگے مل کے سارے نوریاں اشکوں کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں اج دی رات وچ منیاں جانیاں نے گلا ساریاں سب دلدار دیاں ملک سب مبارکاں آخرے نے پورا پھل عقیدت دے وار دیاں 70,000 پردہ اللہ کی آندے نے لاہوریو نیت دیر تو سی صدقے خوش کرنا میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نانا دائے تھے سوال کوئی نہیں دجا میرے خزانے آج تھوڑ کوئی نہیں ہر وقت ہے ساڑیاں رحمتان دا جو کچھ منگنا ہی منگ لے موڑ کوئی نہیں سبحان اللہ آقا فرماندے نے اللہ پاک نے منو 50 نمازاں دتیاں کول بلا کے جدوں کہ یار کو بندہ کول بلائے توبہ بتاؤ تے گھر جڑا اپنے دل وچ بول دے کیوں بھائی اس بات صاحب ہیں ہوئی دیندا نا کہ آقا نو سب تو چنگا تحفہ کیڑا لگیا بولیا جو ذرا جیڑی تو ہاں پڑھ لی بھی بولو نہیں صحیح کیڑی نماز کنیاں جو نمازاں دیتیاں 50 وَفَرَضَ اللَّهُ عَلَيَّ 50 صَلَاةً فِي كُلِّ يَوْمٍ وَلَيْلَةٍ 50 نمازاں فرض کیتیاں لے کے 50 جدو تھلے آئے نا تو تھلے موسیٰ نے ما فرض اللہ علی امتی کا تھوڑی امت اللہ نے کی فرض 50 نمازاں 50 ہی لائے کہنے لگے ہاں جی 50 ہی لائے فرمایا میرے بیلی تے من سلوہ کھا کے 2 ریحن پڑھ دینا 50 کی تو پڑھ دینا وہ پھیرا مارو پھیرا وجہ 5 گھٹ گئی ہیں 45 لے کے فرمایا ہور پھیرا مارو فی پھیرتیاں 5 گئیاں تے 5 بولیا رہ گئیاں نبی موسیٰ نے بڑا یور لایا سی ایک پھیرا ہو جڑے نہ 5 دھوکے نہ لگ دے ہاتھ باجی جاندے اور ایک حدیث ہے سنن نبی داؤد اللہ کہی دے اگر میرا محبوب آ جاتا میں 5 جو نہیں کام کر دیں سکیا بات حدیث لیکن آقا فرماتے نے موسیٰ جی مینوں ہن جاندیاں شرم آؤندی ہے اتو آواز آئی سونے آن دی لوڑ کوئی نہیں تیری امت پڑھے گی 5 سواب 50 دائی عطا کرانگا سبحان اللہ تیری امت کنیاں پڑھے گی اللہ اکبر کبیرہ آئیے کہ چلا میرے اللہ نے میرے محبوب نو 3 انعامات دیتے نے 5 نمازاں دیتیاں نے دوسرے نمبر تے سورہ بقرہ دیاں 2 آخری ایتاں دیتیاں نے سورہ بقرہ دیاں جیڑا بندہ رات نو بستر تے ساؤن لگیاں یہ سورہ بقرہ دیاں 2 ایتاں پڑھ لیندہ ہے اللہ اس بندے نو اپنی زمن دی چادر چ لپیٹ لیندے نے سورہ بقرہ دیاں 2 آخری ایتاں اللہ اکبر کبیرہ فرمایا لوگوں اے آقا فرماتے نے من کرا فی لیلت کا فتاہ ایک کافی نے 2 ایتاں سبحان اللہ اسے راتی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماتے نے اللہ پھر منو ایت الکرسی بھی دیتی جاندی ہے اسے ہی رات میں لے کے نیچے آنا وا اس تو اگے پھر وینا کیاں جبریل منو لے جاندہ ہے جنتی سیر کرا رہا ہے وینا کیاں ایک پاسیوں ایک آواز آ رہی ہے بڑی خوشبو آ رہی ہے میں وینا ماں بڑی خوشبو ہوندی ہے بھئی میں کہا جبریل اے خوشبو اس محل چوں آ رہی ہے یہ محل کدھا ہے سونیا فرعون دی نوکرانی او دا نا حضرت ماشتہ سی یہ ماشتہ دا محل ہے ماشتہ نوکرانی سی نا تے فرعون دی بیٹی سی تے انہوں کنگی کر رہی سی کنگی کردیاں کنگی زمین تے ڈگی تے کردیاں بسم اللہ
وہ فرعون دی بیٹی آندی ہے اے کی آکھیا ہی؟ فرمایا میں بسم اللہ کیا اپنے اللہ کا نام لیا. انہیں کہا تیرا رب جڑا میرا ابا نہیں؟ انہیں کہا نہیں میرا رب تو جڑا آسمان والا جن نے تیرے ابے نو بنایا، جن نے تیرے باپ نو بنایا.